فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا فَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ اللہ فرماندے نے مسلمانوں مینوں ایمان چاہیے ابو بکر ورگا، مینوں ایمان چاہیے حضرت عمر ورگا، مینوں ایمان چاہیے حضرت عثمان ورگا، مینوں ایمان چاہیے حضرت علی ورگا، مینوں ایمان چاہیے حسنین ورگا، مینوں ایمان چاہیے طلحہ ورگا، مینوں ایمان چاہیے حضرت زبیر ورگا، مینوں ایمان چاہیے حضرت سعد ورگا، مینوں ایمان چاہیے حضرت سعید ورگا، مینوں ایمان چاہیے حضرت عبید اللہ بن اللہ اکبر اللہ حضرت عبید اللہ ورگا، عبد الرحمن بن عوف ورگا، مینوں ایمان چاہیے بلال ورگا، مینوں ایمان چاہیے خالد ورگا، مینوں ایمان چاہیے ابو سفیان ورگا، مینوں ایمان چاہیے امیر معاویہ ورگا، مینوں ایمان چاہیے خبیب ورگا، مینوں ایمان چاہیے آل یاسر ورگا، مینوں ایمان چاہیے نی بیبیو حضرت سمیہ ورگا، حضرت زنیرہ ورگا۔ اللہ فرماندے نے اگر تہاڈا ایمان صحابہ ورگا نہ ہویا میں کلمہ برباد کر دینے، میں نمازاں برباد کر دینیاں نے، میں حج عمرے برباد کر دینے نے۔ اللہ دے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی فرماندے پچھلیاں امتاں دے بنے نے 72 تے میری امت دے بننے نے 73۔ اچھی بولو کنے 73۔ کلہم فی النار الا ملۃ واحدہ، ایک گروہ جنت جانا ہے۔ کیڑا جانا ہے؟ اللہ سانو اس گروہ دے اندر شامل فرما دے۔ اچھی ساری کہہ دیو آمین۔ اللہ سانو اس گروہ تے شامل فرما دے۔ وہ گروہ کیڑا ہے؟ ما انا علیہ و اصحابی، جیڑا میرے تے میرے صحابہ دے نقش قدم تے چلے گا اللہ اس گروہ نو جنت عطا فرما دے گا۔ ہن نقش قدم تے وہی چلے گا جیڑا صحابہ نال پیار کر دے۔ کیوں جی؟ نقش قدم تے چلن واسطے ضروری ہے پہلے انہاں ہستیاں نال پیار ہوئے گا تے انہاں نو نمونہ مناں گے۔ ہیں جی؟ کجا نمونہ مننا تے کجا انہاں نو اپنی نمازاں چ گالی تبرہ تانو تشنیع دا نشانہ بنانا۔ آکھیا جاندے 1.5 لاکھ صحابہ میرے نبی دے کمو پیش تے نبی پاک دے جان تو بعد نعوذ باللہ سارے مرتد ہو گئے۔ کہو استغفر اللہ۔ ہیں جی؟ ان دا مطلب ہے پھر نبی پاک دی نبوت کامیاب نہیں ہوئی۔ استغفر اللہ۔ اللہ دے نبی فرماندے نے قیامت دا دن ہوئے گا نا، میں ایک امت ویکھاں گا، اللہ اکبر اللہ، بڑی کثیر تعداد، تو میں جبریل نو کہاں گا جبریل اے امت میری ہے؟ فرمایا جی نہیں، اے عیسیٰ علیہ السلام دی امت۔ پھر ویکھاں گا موسیٰ علیہ السلام دی امت۔ اللہ دے نبی فرماندے نے پھر مینوں میری امت بھی کھائی جائے گی، سارے نبیاں دیاں امتاں بھی مل کے میرے نبی دی امت دا مقابلہ ہاں جی۔ میرے نبی فرماندے نے میں اپنی امت تے فخر کراں گا، 80 صفحہ میرے کلے دیاں، باقی سارے دیاں 4 میں محمد رسول اللہ۔ ایتھے کی آکھیا جا رہا ہے جنہیں پہلے کلمہ پڑھے ہو مسلمان ہی نہیں۔ استغفر اللہ۔ ہیں جی؟ نبی دیاں بیویاں بھی مسلمان نہیں، نبی دیاں بیٹیاں بھی مسلمان نہیں، تے پھر مسلمان کون ہے؟ ابن تیمیہ رحمت اللہ علیہ فرماندے نے یہودیاں نو پوچھو او یہودیو تواڈے مذہب چ سب نالوں چنگے لوگ کیڑے نے؟ تے وہ کہن گے موسیٰ دے صحابی۔ عیسائیو تواڈے مذہب چ سب نالوں چنگے لوگ کیڑے نے؟ تے عیسائی کہن گے عیسیٰ دے حواری، یعنی عیسیٰ دے صحابی۔ ایک سادہ گروہ ہے
انہاں نو پوچھو نبی دی امت دے سب نالوں برے لوگ کون نے؟ تے کہن گے نبی دے صحابی. کہو استغفر اللہ. اے یاد رکھنے جڑے صحابہ اکرام دی تکفیر کردے نے اے یہودیاں دی پیداوار نے. جدو یہودیاں نے ویکھیا نا بھی اسی ہن مسلماناں دا مقابلہ تلوار نال نہیں کر سکدے، پھر انہاں دے کچھ افراد نے اسلام دا لبادہ اوڑھ کے اسلام دے اللہ اکبر مسلماناں دے وچ داخل ہو گئے. پھر طرح طرح دے فتنے جنم پائے. حق علی دا بندا سی، ابو بکر نے حق ماریا، عمر نے حق ماریا، عثمان نے حق ماریا. یہ اج دیاں گلاں نہیں، سوشل میڈیا تے تواڈے سامنے تے ہون آئیاں نے نا. یہ 1400 سال گزر گئے نے. ابو بکر، عمر، عثمان، سیدنا معاویہ اور میرے نبی دیاں بیویاں مظلوم ترین ہستیاں جنہاں تے دن رات تبرہ کیتا جاندا ہے. پر یاد رکھو چاند دی طرف کوئی منہ کر کے تھکے تے چاند دی خوبصورتی چ کوئی فرق آوندا؟ نہ بولیو کوئی پھڑ کے لے جائے گا، فرق آوندا؟ اس طرح صحابہ کرام تے کوئی بھونکدا ہے تے بھونکدا رہے. جتھے ابو بکر و عمر آرام فرمانے نا اوتھے صرف درود و سلام پہنچ دے. کسے کتے دے بھونکن دی آواز جاندی اوتھے درود و سلام جاندا ہے. اور جنت دا ٹکڑا، جنت دا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. انہاں دوواں دے جنتی ہون چ شک کردے نے جنہاں نو اللہ نے دنیا تے بھی جنت عطا فرمائی ہے. جی تے اپنا کلمہ بھی اور، اپنی نماز بھی اور، اپنی اذان بھی اور، اپنی نماز بھی اور، اپنا قرآن بھی اور. ہیں جی جنہ دے نزدیک یہ قرآن سچا نہیں، جنہ دے نزدیک قرآن سچا نہیں انہاں کولوں اسی کچھ بھی توقع رکھ سکنے ہیں. کیوں باجوہ صاحب؟ صحابہ نو گالی کرنا تے انہاں واسطے معمولی جی بات ہے. صحابہ تے پونکنا انہاں دے نزدیک ثواب دی بات. جنہ دے نزدیک قرآن سچا نہیں. کیوں جی؟ یہ قرآن سچا ہے کہ نہیں؟ اچھی بولو. جڑا ان دی زیر زبر چ شک کردا ہے مسلمان ہو سکدا؟ سجا چوکے بولو مسلمان ہو سکدا؟ اللہ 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 میں قربان جاواں مسلمانوں. جڑا قرآن دی زیر زبر چ شک کردا ہے مسلمان نہیں. تے جڑا کبے قرآن دے 40 پارے 10 صحابہ نے چھپا لے معاذ اللہ استغفر اللہ، جڑا قرآن نو سچا نہیں ماندا او بے ایمان کیویں مسلمان ہو گیا؟ میرے نبی دا کلمہ پڑھنے والوں اے بات یاد رکھنی ہے. اگر صحابہ سچے نہیں، اگر صحابہ عادل نہیں، اگر صحابہ مومن نہیں، اگر صحابہ اللہ اکبر اللہ کی ایمان والے نہیں، پھر دنیا پہ سچا کوئی نہیں، دنیا پہ مومن کوئی نہیں، دنیا پہ ایمان والا کوئی نہیں، دنیا پہ مسلمان کوئی نہیں. وہ مسلمانوں پورے دین دے گواہ صحابہ. اچھی بولو کون نے؟ نہیں بولے کون نے؟ اللہ دی قسم صحابہ. تیرے کلمے دے گواہ صحابہ، تیری نماز دے گواہ صحابہ، نبی پاک دے روزے دے گواہ صحابہ، نبی دی تہجد دے گواہ صحابہ، نبی دی فجر دے گواہ صحابہ، نبی دی ظہر دے گواہ صحابہ، نبی دی عصر دے گواہ صحابہ، نبی دی مغرب دے گواہ صحابہ، نبی دی عشاء دے گواہ صحابہ، نبی دی اللہ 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 میں قربان جاواں فرضاں دے گواہ صحابہ، میرے نبی دے نفلاں دے گواہ صحابہ، میرے نبی دیاں شاماں دے گواہ صحابہ، میرے نبی دیاں راتاں دے گواہ صحابہ، میرے نبی دے دناں دے گواہ صحابہ، میرے نبی دے بولن دے گواہ صحابہ، میرے نبی دے چپ رہن دے گواہ صحابہ، میرے نبی دی ہجرت دے گواہ صحابہ، میرے نبی دے مدینے دے گواہ صحابہ، نبی دے مکے دے گواہ صحابہ، نبی دیاں جنگاں دے گواہ صحابہ، نبی دے امن دے گواہ صحابہ. اللہ دی قسم
نبی دیاں تیاں دے گواہ صحابہ، نبی دے پتراں دے گواہ صحابہ۔ اللہ دی قسم جڑا قرآن پڑھنے آ ایک ایک حرف دے 10 نیکیاں لینے آ۔ قرآن جمع کرن والے صحابہ، قرآن دے گواہ صحابہ، نبی دے قیام دے گواہ صحابہ، نبی دے رکوع دے گواہ صحابہ، اچھی آمین دے گواہ صحابہ، رفع الیدین دے گواہ صحابہ، پیرا نال پیر ملان دے گواہ صحابہ، میرے نبی دی ایک ایک ادا دے گواہ صحابہ۔ او مسلمانوں، رب کائنات دی قسم اگر صحابہ جھوٹے نے اندا مطلب دین دے گواہ جھوٹے نے، پھر تیرا دین سچا نہیں، تیرا کلمہ سچا نہیں، تیری توحید سچی نہیں، تیری ختم نبوت دا اللہ اکبر اللہ پیرا دینا بھی سچا نہیں۔ اللہ دی قسم اگر ابو بکر دا ایمان نہیں، اگر عمر سچا نہیں، اگر عثمان عادل نہیں، اگر حضرت علی مومن نہیں، تے دنیا کائنات تے کوئی بھی مومن نہیں۔ اور یہ بھی بات یاد رکھنی ہے وہ مسلمانوں، اللہ دی قسم امت دے محسن نے صحابہ، امت احسان کرنے والے نے صحابہ، جنہاں نے مارا کھادیاں، جنہاں نے بچیاں نو قربان کروا لیا، جنہاں نے اپنی ماواں نو چھڈیا، جنہاں نے اپنے ہاں اللہ اکبر اللہ دادگیاں نو چھڈیا، اپنے نانکیاں نو چھڈیا، اپنے رشتہ داراں نو چھڈیا، اپنے پکے ہوئے باغاں نو چھڈیا، اپنی جائیداداں نو چھڈیا۔ اللہ اللہ پوری دنیا تے اللہ تیرے واسطے پھیلے نے، تیرے تک دین پہنچان واسطے، نبی دا کلمہ پہنچان واسطے، نبی دی نماز پہنچان واسطے، اللہ دا قرآن پہنچان واسطے۔ او مسلمانوں، آج کلمہ پڑھ کے مسلمانوں صحابہ دی وجہ تو اللہ دی توحید تے قائم، صحابہ دی وجہ تو آج قرآن دی نعمت ملی ہے، صحابہ دی وجہ تو آج بخاری مسلم ترمذی نسائی ابو داؤد ابن ماجہ ملی ہے۔ اللہ دی قسم صحابہ دی وجہ تو آج نماز پڑھنے، اللہ نال ملاقات کرنے، آج قیام کرنے، آج رکوع کرنے، آج سجدے کر کے رب نو راضی کرنے، اپنے گناہاں دی معافی مانگنے۔ اللہ دی قسم صحابہ دی وجہ تو اللہ دے سامنے ہاتھ چک کے مانگنے، صحابہ دی وجہ تو تیرے باپ دی پہچان کران والے صحابہ، تیری ماں دا حق دسن والے صحابہ، تیریاں بہناں دے حق دسن والے صحابہ، تیرے بچیاں دے حق دسن والے صحابہ، تیرے رشتہ داراں دے حقوق بیان کرن والے صحابہ، تیرے تائے چاچے ماسیاں پھپھیاں دے حقوق دسن والے صحابہ، مسجد دا حق دسن والے صحابہ، امام دا حق دسن والے صحابہ، خطیب دا حق دسن والے صحابہ، اللہ دی قسم محلے والیاں دے حقوق دسن والے صحابہ، گلیاں بازاراں دا حق دسن والے صحابہ۔ اور مسلمانوں، پیدا کرنے والے رب دی قسم اگر صحابہ نو دین دے اندروں نکال دئیے، نہ اللہ دی توحید بچ دیئے، نہ نبی پاک دی ختم نبوت بچ دیئے، نہ نماز بچ دیئے، نہ روزہ بچ دے، نہ حج عمرہ بچ دے، نہ اللہ دا قرآن بچ دے۔ او مسلمانوں، اللہ دی قسم اٹھا کے کہنا، اللہ نو اللہ رب العزت دی ذات دی پہچان کرنی ہے، اللہ دی ربوبیت نو ویکھنے، اللہ دی الوہیت دی معرفت کرنی ہے، اللہ دی اللہ اکبر اللہ مالک دے معبود ہون دی معرفت کرنی ہے۔ پہلے نبی محترم حضرت محمد صلی اللہ علیہ وسلم دے دروازے تے جانا پئے گا۔ اللہ دے نبی دسو اللہ کون ہے؟ اللہ دے نبی سانو دسو اللہ کون ہے؟ اونج بندہ اللہ نو ملن دی کوشش کرے، اللہ دی معرفت یا پہچان کرن دی کوشش کرے، کر سکدے؟ اچھی بولو، نہیں بول دے۔ نبی پاک تو بغیر اللہ نو پہچان سکدے؟ سارے ایک باری بولو، پہچان سکدے؟ اللہ دی پہچان کرنی ہے تے نبی پاک نو ملنا پینا ہے، اللہ دے نبی دا کلمہ پڑھنا پینا ہے۔ ہاں جی، اللہ دے نبی دا کلمہ پڑھو گے تے تانوں رب دی پہچان ہو جائے گی، تے تسی بھی پاٹے پرانے کپڑے پا کے جنگلاں دا رخ کر لو گے، شیطان تے لب جائے گا، رحمان لبدا میرے نبی تو بغیر شیطان لب جائے گا، رحمان
تے نبی پاک نو لبنا ہے، نبی پاک نو ملنا ہے، نبی پاک دی زیارت کرنی ہے تے پہلے تانوں ابو بکر عمر عثمان و علی دی زیارت کرنی پے گی۔ صحابہ تو بغیر تسی نبی پاک نو مل سکدے؟ کوئی ایک فرمان میرے نبی دا، ایک فرمان جڑا بغیر صحابہ تو امت تک پہنچے، ایک فرمان کوئی مائی دا لال دس سکدے؟ نبی پاک دی ایک گل، ایک ادا تساں ویکھنا چاہندے ہو تے تانوں پہلے پڑھنا پے گا ان ابی ہریرہ ان عبداللہ ان معاویہ، پہلے صحابی دا نام آئے گا، پھر آئے گا محمد رسول اللہ۔ نبی پاک علیہ السلام نو ملنا ہے تے پہلے صحابہ نو ملنا پے گا۔ یہی تے وجہ جنہ لوگوں نے صحابہ نو نعوذ باللہ چھڈیا، سارے دا سارا مذہب ہی انہوں نے اپنا بنا لیا ہیں جی۔ اہریو مال لینا ہے سن، مال لینا ہے سنو تے بھوکے سن عہدیاں دے۔ استغفر اللہ معاذ اللہ۔ صحابہ اکرام دیاں چھوٹیاں چھوٹیاں لڑائیاں بیان کر کے نا امت نو تفشیش اندر ڈالن دی کوشش کر دیں۔ حضرات یہ بات یاد رکھنی، بڑا پیارا جملہ کیا شاہ صاحب، انہاں کیا جڑا صحابہ اکرام کو کوئی گناہ ہویا بھی ہے نا، اگر کوئی صحابہ کو گناہ معصوم نہیں، یہ یاد رکھنا ہے، معصوم کوئی ذات محمد صلی اللہ علیہ وسلم، ساڈے نزدیک کوئی ذات معصوم ہے۔ ابو بکر عمر عثمان والی معصوم نہیں، غلطی ہو سکتی ہے، معصوم کوئی ہے نبی محترم۔ لیکن یاد رکھو صحابہ کو اگر کوئی غلطی ہوئی بھی ہے نا تو امت نو سبق دین واسطے، امت نو پیغام دین واسطے۔ وہ صحابیہ دا واقعہ ہے نا، پتھر مارے جا رہے نے، ہائے وہ واقعہ پڑھو تے صحیح۔ اللہ دے نبی علیہ السلام دی صحابیہ بدکاری کر بیٹھی ہے، اللہ دے نبی علیہ السلام دے کول آ گئی، آ کے آندی ہے سونیا مینوں رجم کر دیو۔ میرے نبی فرماندے نہیں بی بی تیرا قصور ہے، تیرے بچے دا قصور نہیں، جنم دے کے آئی، بچہ پیدا کر کے ہاتھ اندر اٹھائے، اللہ دے نبی کو آ گئی، آ کے آندی ہے سونیا بچہ جام لے مینوں مار دیو، پتہ ہے پتھر وجنے نے، پتہ ہے اللہ زمین دے اندر ادھا گاڑ کے مینوں مار دیتا جائے گا۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، اج گناہ کر کے لکنے آؤ، گناہ کر کے جھوٹ بولنے آؤ، گناہ کر کے چھپانے آؤ، اے بی بی نبی پاک کو آئیے سزا لین واسطے۔ اللہ دے نبی فرماندے نے جدوں بچہ روٹی کھان دے قابل ہو جائے اس وقت آئی اللہ اکبر، اللہ بچے نو اٹھائے، ہاتھ دے اندر روٹی دا اللہ لقمہ بچے نو پکڑائے، چند دنوں دے اندر مہینیاں دے اندر ہی بچے نو روٹی کھلانی شروع کر دیتی۔ مسلمانوں اے بی بی رو رو کے کہہ رہی ہے سونے آؤ مینوں پاک کر دیو، اللہ دے نبی جی مینوں پاک کر دیو۔ میرے نبی نے صحابہ نو روانہ کیتا، اللہ دے نبی دے بیلی چلے گئے نے۔ او مسلمانوں اس بی بی نو پتھر مارے جا رہے نے، پتھر مار دیاں حضرت خالد نے یا حضرت عمر نے انہاں دے کپڑیاں تے خون دے قطرے گر گئے، دے ساختہ منہ اندروں نکلے آؤ، ہائے گندی عورت ساڈے کپڑے گندے کر گئی۔ صحابہ نے نبی پاک نو دسے آؤ، میرے نبی علیہ السلام رو پے تے رو کے آندے نے بیلیو جیڑی توبہ اس بی بی نے کیتی ہے میں مدینے دے 70 گناہگاراں تے تقسیم کراں، اللہ 17 نو معاف کر کے جنت عطا کر دے۔ یہ جڑے گناہ ہوئے نے وہ بھی اللہ پاک نے امت نو سبق دین واسطے۔ ویسے بھی اگر گناہ ہوئے بھی نے تیری تے میری کی اوقات ہے اسی انہاں دا محاسبہ کریے؟ خدا دی قسم کوئی صحابی تے بولے کہ میرا نبی برداشت کردہ؟ اے صحابی بولے نے صحابیہ تے میرے نبی نے برداشت۔ سیدنا حاتب بن ابی بلتان رضی اللہ تعالیٰ عنہ بدری صحابی ہے، میرے نبی مکے تے حملہ کرن لگے نے،
حاتب نے خط لکھ دیتا مکے والیاں نو. خط کیوں لکھیا؟ میرے بیوی بچے اتھے رہندے نے, باقیاں دے رشتہ دار موجود نے, میرا رشتہ دار کوئی نہیں, چلو ایسے بہانے میرے گھر والے دی حفاظت کرن گے. اللہ نے وحی دے ذریعے دس دیتا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ مالک اور صحابی بی بی نو روک لیا, خط لے کے واپس آئے نے. میرے نبی علیہ السلام خط پاڑے نے, بار بار آندے نے ہاتھ بے کی کیتا ہی, آندے نے سونیا اللہ دی قسم غداری دا ارادہ کوئی نہیں, گستاخی دا ارادہ کوئی نہیں, وجہ بنی ہے میرے بیوی بچے مکے رہندے نے, میں کیا انہاں دی حفاظت کرن گے. حضرت عمر بار بار تلوار پہ کر دینے, آندے نے سونیا انتظار کیڑی گل دے, مینوں حکم کرو میں گردن لا دیاں. میرے نبی فرماندے نے عمر رک جاؤ, پھر عمر نے تلوار کڈی. میرے نبی فرماندے نے رک جاؤ, پھر عمر نے تلوار کڈی. میرے نبی فرماندے نے اوے عمر تینوں پتہ کوئی نہیں میرا ہاتھ بدری صحابی ہے, اللہ نے بدریاں دیاں اگلیاں پچھلیاں ساریاں غلطیاں معاف کر دتیاں نے. اللہ نے اگلیاں پچھلیاں ساریاں, تے کتے اج بھی بھونکدے پھردے نے ہیں جی, انج کیوں ہویا اونج کیوں ہویا. تسی اپنے ایمان دی فکر کرو ہیں جی. جنوں باپ نہیں لبدا ابو بکر تے بھونک دے, عمر تے بھونک دے, عثمان تے تبرہ کر دے. اللہ اکبر. اللہ جدے مذہب اندر زنا کرنا ثواب ہے, او تیری تے میری ماں ہے شانو زانیہ کہندے. استغفر اللہ. میرے نبی فرماندے نے جڑا میرے کسے صحابی تے بکواس کر دے فقولوا لعنت اللہ علی شرکم, اندے تے اللہ دی لعنت. کچھ بولو کندی لعنت, سارے بولو کندی لعنت. اللہ دی بھی لعنت ہے, سارے فرشتیاں دی بھی لعنت ہے, تمام لوگاں دی بھی لعنت ہے اس بے ایمان تے. فرمایا لوگو تاریاں دے بارے ستاریاں دے بارے بحث نہ کرنا, نہیں تے دائرہ اسلام چو نکل جاؤ گے. تقدیر دے معاملے اندر بحث نہ کرنا, دائرہ اسلام چو نکل جاؤ گے. میرے صحابہ دے بارے بکواس نہ کرے ہو, نہیں تے دائرہ اسلام چو نکل جاؤ گے. اللہ اکبر. اللہ میرے نبی دا کلمہ پڑھنے اے تے صحابی نے نا, صحابی بولن تے نبی برداشت نہیں کردا. اللہ دی قسم میرا نبی بھی صحابہ دے بارے سختی کر دے, اللہ برداشت کردا. اونچی بولو کردا. غزوہ احد دا موقع ہے, غزوہ احد دا موقع تے نبی علیہ السلام دے دندان شہید ہو گئے ہیں جی. ایک لانتی نا پچھلے دن مر گیا ہے, سوشل میڈیا تے اس بغیرت دی ویڈیو آندا ہے جڑا رب اپنے نبی دے دند بچان احد دے میدان چ نہیں آیا تیری مدد تو کیویں آئے گا. استغفر اللہ. نہ رب نو معافی, نہ نبیاں نو معافی ہیں جی, نہ قرآن نو معافی, نہ نبی دے فرمان نو معافی. اللہ اکبر. اللہ اللہ دے نبی پریشان نے, کی بنے گا کی بنے گا. ساتھی شہید ہو گئے نے, اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دا چہرہ زخمی ہو گیا ہے, کی بنے گا. اللہ فرماندے نے سونیا میں تیرے بیلیاں نو معاف کر دیتا ہے, تو ہی معاف کر دے. غصے نہ ہوئی, کوئی گل نہیں. حضرت عبداللہ بن ام مکتوم پڑھو رضی اللہ, پڑھو یا رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ. میرے نبی کو مسئلہ پوچھنا آ رہے نے. میرے نبی مکے دے بڑے بڑے چودھریاں نو اللہ دی توحید دا آواز پہ کر دے نے. کاروباری گلاں نہیں کر دے, رشتہ داری دیاں گلاں نہیں کر دے, سیاست دیاں گلاں نہیں کر دے, بلکہ اللہ دی توحید دا آواز پہ کر دے نے. میرے نبی نے عبداللہ نو ویکھیا, حضرت عبداللہ بھی مسئلہ پوچھنا آئے نے. میرے نبی پاک نے ماتھا مبارک تے وٹ پا
لے، ماتھا مبارک تے وٹ پا لے۔ اوے عبداللہ تھوڑی دیر ٹھہر کے آ جاندا، تینوں پتہ نہیں میں چودھریاں نو سبق پیا دینا۔ اللہ نے قرآن اندر اللہ دی قسم پوری سورت نازل کر دیتی۔ اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم عبس وتولى ان جاءه الأعمى وما يدريك لعله يزكى او يذكر فتنفعه الذكرى۔ اللہ فرماندے نے سونیا اے پاویں سارے جہنم اندر چلے جاون، تو اپنے یار نو ویکھ کے متھے تے وٹ بھی پاؤنا۔ اللہ اپنے نبی نو منع کردا پیا متھے تے وٹ نہیں پانا۔ تے تو کون ہے؟ تو کون ہے؟ صحابہ کرام تے تبرہ کرنے والا۔ اللہ اکبر، اللہ دی قسم، جس بندے تے صحابہ کرام دی محبت، صحابہ دا پیار کوئی نہیں، اس بندے دے دل چ نبی پاک دی محبت اور اس نبی پاک دا پیار بھی کوئی نہیں۔ کیونکہ نبی پاک فرماندے نے جنہیں صحابہ نال بغض رکھیا انہیں میں محمد صلی اللہ علیہ وسلم نال بغض رکھیا، جنہیں میرے نال بغض رکھیا انہیں اللہ نال بغض رکھیا۔ جڑا صحابہ نال پیار کردے وہ نبی پاک نال پیار کردے، جڑا نبی پاک نال کردے اللہ نال پیار کردے۔ مینوں حکم ہویا اہل بیت دے حوالے نال، میں اگے ذکر کیتا ہے بھی اول پہلے ماں ہے، پہلے بولو پہلے کون ہے؟ نہیں بولے جنہاں نو پیار ہے بولو پہلے کون ہے؟ اللہ جنہاں دیاں ماما زندہ نے خدمت کرن دی توفیق عطا فرمائے، جنہاں دیاں ٹر گئیاں اللہ جنت دا قبر نو بغیچہ بنا دے۔ پہلے ماں نہیں تو اولاد نہیں، پہلے ماں ہے۔ اللہ نے قرآن کریم اندر ایت نازل فرمائی انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ نبی پاک دیاں بیویاں دے بارے ایت پاک آئی ہے، پھر میرے نبی نے حسنین نو لے کے، علی پاک نو لے کے، سیدہ فاطمہ نو لے کے اپنی چادر دے اندر اللہ کو دعاواں کیتیاں اللہم ہؤلاء اہل بیتی۔ او مسلمانوں رب کائنات دی قسم ہے اللہ کریم نے جویں میرے نبی نو ساری دنیا تو والا بنایا، میرے نبی دے خاندان نو بھی اللہ نے ساری دنیا دے خانداناں چوں والا بنایا۔ میرے نبی دی عائشہ بھی یا اللہ، میرے نبی دی خدیجہ بھی یا اللہ، میرے نبی دی حفصہ بھی یا اللہ، میرے نبی دی ماریہ بھی یا اللہ، میرے نبی دی ام حبیبہ بھی یا اللہ، میرے نبی دی زینب بھی یا اللہ، میرے نبی دی ام سلمہ بھی یا اللہ۔ اللہ دی قسم ہے میرے نبی دیاں بیٹیاں بھی یا اللہ، بولو بیٹیاں بھی۔